سارے الاؤ ساری باری ٹی وی آلے دے باہر تا بڑے آلے دے حضرت توسی صاحب رحمت اللہ علیہ فرمائے دے جاٹ جیرے مندہ کرنے دے رگا پھکی جوئے جائے یہ شودہ کار کچھ نہیں سکتا لیکن اصحاب سبحان اللہ کو جاتا پیچھے گھٹی جوئے دے میں حضور دی شان پڑھدا پیا تے دسیندا پیا جو میرے نبی دا روزہ جنتوں آلہ ہے ابو بکر عمر آقا نامدار جنت اچ آرام پائے کریں دیں آقا بے شک تے اللہ تھواب سب کو جلدی مکہ مدینہ دکھاوے آمین رب شہر مدینے موت دیوی آمین رب شہر مدینے موت دیوی تے پھرے گلیاں وچ مجلا منگا روز دعا تیرے در اقدس تو تھیوا ای پرچے وچ پاسے تھیوا دفن میں سائنگی نگری وچ تے میری پوری کر جا آسے رکھ مک ویسر سب طیب دے مک ویسی دل دی اداسے بلند آواز سبحان اللہ رکھ مک ویسر سب طیب دے مک ویسی دل دی اداسے جنت تو ود دربار مدینے والے دا مدینے والے دا بلند آواز سبحان اللہ جنت تو ود دربار مدینے والے دا مدینے والے دا جنت تو ود دربار مدینے والے دا مدینے والے دا اگلی گال جیری کرے دا پیا تھوادے واسطے پیا کرے دا ایک دعا پیا کرے دا چیکیا کو سبحان اللہ جنت تو ود دربار مدینے والے دا مدینے والے دا رب ہر نو کرے دیدار مدینے والے دا مدینے والے دا رب ہر نو کرے دیدار مدینے والے دا مدینے والے دا جنت تو ود دربار مدینے والے دا مدینے والے دا رب اس شہر دیا قسماں وچ آیا ہلے رب اس شہر دیا قسماں وچ آیا ہلے رب اس شہر دیا قسماں وچ آیا ہلے پوچھے او بازار دیا عزت ودایا ہے پوچھے او بازار دیا عزت ودایا ہے پوچھے او بازار دیا عزت ودایا ہے رب آپ ہے پہرے دار مدینے والے دا مدینے والے دا اللہ جڑے حاجی گئن دیکھ گئن تے باقی کو اللہ گھن ونجے آمین لوگ شور مچائی ودن سیاسی میدان اچ نعوذ باللہ کہیں کچھ اور ودیا دن رب کعبہ دی قسم ہے حضرت موجود ہیں یہ آیات لکھی ہوئی ہے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی اللہ فرمائے خیال کرنا میرے نبی دی آواز دے سامنے اگر تمہاری آواز اچھی ہو گئی تو سارے اعمال میں ضائع کر دے سا ہائے رب آپ ہے پہرے دار مدینے والے دا مدینے والے دا جنت تو ود دربار مدینے والے دا اور صبح شام نوری آکے پڑھ دے صلاتا ہے صبح شام نوری کے بارے دے سالتا ہی نا صبح شام نوری کے بارے دے سالتا ہی نا رب دیا رحمت جتا برساتا ہے رب دیا رحمت جتا برساتا ہے سارا شہر کا
آمین آکھو کدے دہی تو کھٹی نہ آکھے میرا پھرا مدینے دی دہی آکھو سبحان سارا شہر تپر انوار مدینے والے دا جنت تو بد دربار مدینے والے دا مدینے والے دا جنت تو بد دربار مدینے والے دا مدینے والے دا عشق پری کولو ودھو بجھائے بہشت بری قلوت اوجائے جتھا پیا وسدادی میں خدا ہے تبیا وسدابی میں خدا ہے جتھا پیا وسدادی میں خدا ہے سے ہر جاتے چمکار مدینے والے دا مدینے والے دا سے ہر جاتے چمکار مدینے والے دا مدینے والے دا لذتاں دیدار دیا جنہ بھی ہے چکیاں لذتا دیدار دیا جنہ بھی ہے چکیا آج بھی نبھے دے پائے یاریاں او بکیاں آج بھی نبھے دے پیاریاں او بکیاں آج بھی نبھے دے پائے یاریاں او بکیاں یہ جوڑا خدمت گار مدینے والے دا مدینے آپ یار سبحان اللہ یہ جوڑا ابو بکر عمر ذرا چکیا کو سبحان اللہ جوڑا خدمت گار مدینے والے دا مدینے والے دا یار نال یار سونا جتا جلوہ کر یا رسول جتنا جلوہ کاری نے رب دی قسم امی ایشا دا گھر ہے رب دے قسم امی ایشا دا گھر ہے رب دی قسم امی ایشا دا گھر ہے اے روشن درو دیوار مدینے والے دا مدینے والے دا اے روشن درو دیوار مدینے والے دا مدینے والے دا جنت تو ود دربار مدینے والے دا مدینے والے دا بھئی گانا صحیح بن جائے کہ بھئی بیماری آئی بدی ہے انہیں کو بچا ہونا چاہوں تو آپ میں میرے نبی کا روزہ جنت تو آلہ ہے محنت تیرا ایمان ایمیں ہے نا نبی کا روزہ جنت تو آلہ ہے ابو بکر عمر حضور جنتی جرام پہ کرنے اتنا آرام پہ کرنے اتنا یہ گال کرنا چاہتا میں جنتی زندے ہونے یا مردے ہونے زندے ہونے نا یہ سارے زندہ ہیں آپ ادھر سبحان اللہ یہ جنت تو ود دربار مدینے والے دا مدینے والے دا طیب حضور دیا کرنات خانیاں طیب حضور دیا کرنات خانیاں رب دا کرم ہویا ہویا مہربانیاں رب دا کرم ہویا ہویا مہربانیاں رب دا کرم ہویا ہویا مہربانیاں کر شام صبح پر چار مدینے والے دا مدینے والے دا کر شام صبح پر چار مدینے والے دا مدینے والے دا جنت تو ود دربار مدینے والے دا دا مدینے مدینے والے دا اللہ ایک دفعہ درود پاک پڑھو چاہو